الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهديه الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وآله وسلم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون.
أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أقول لكم عندي خزائن الله ولا أعلم الغيب ولا أقول لكم إني ملك إن أتبع إلا ما يوحى إلي قل هل يستوي الأعمى والبصير أفلا تتفکرون۔ سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات واسطے، جیڑا ہر چیز دا خالق مالک رازق حاکم دستگیر اور علی کل شیء قدیر، مشکل کشائے حاجت روائے، عزت دا مالک، ذلت دا مالک، موت دا مالک، حیات دا مالک، نفع دا مالک اور نقصان دا مالک، جس دی نہ کوئی ابتدا ہے اور نہ کوئی انتہا ہے، جس دی نہ یوم ولادت ہے اور نہ یوم وفات ہے۔ اللہ سبحانہ و تعالی ان تمام چیزاں تو مبرہ منزہ اور میرا سونا اللہ پاک ہے۔ بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام سید الاولین والآخرین آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور پوری کائنات دے سردار احمد مجتبیٰ جناب محمد مصطفیٰ، ذرا گونج پہ جائے صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ سامعین محترم، قرآن پاک دی جڑی آیت میں تساں حضرات دے سامنے اللہ دی توفیق دے نال اور پیارے والدین دیاں دعاواں دے نال تلاوت کی تھی، اس دے اندر اللہ رب رحمان نے اس بات دا اعلان فرمایا ہے، اس بات دا تذکرہ فرمایا ہے۔ مالک کائنات فرماندے نے، اے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونے ہو اعلان فرما دے ہو، اپنی زبان نبوت وچوں، اپنی پیاری زبان دے وچوں اس بات دا تذکرہ کر دے ہو، اس بات دا اعلان کر دے ہو، میرے حکم دے نال، میرے آرڈر دے نال یہ بات اپنی امت تک پہنچا دے ہو، میرے بندیاں تک پہنچا دے ہو۔ قُلْ لَا أَقُولُ لَكُمْ عِنْدِي خَزَائِنُ اللَّهِ، سونے ہو اعلان فرما دے ہو کہ میرے کول صدقے جاواں، صدقے تے قربان جاواں، میں خزانے دا مالک نہیں۔ قُلْ لَا أَقُولُ لَكُمْ عِنْدِي خَزَائِنُ اللَّهِ، میرے کول غیب دے خزانے نہیں، میرے کول غیب دیاں چابیاں نہیں۔ سونے ہو اعلان کر دے ہو غیب جانن والا صرف میرا سونا اللہ ہے، سبحان اللہ۔ سونے ہو اس بات دا تذکرہ فرما دے ہو، لا اقول لکم عندی خزائن اللہ، میں اے نہیں کہندا کہ میرے کول غیب دے خزانے نے، ولا اقول لکم انی ملک، اور میں اے بھی نہیں کہندا کہ میں کوئی نوری ہاں، میں کوئی فرشتہ ہاں۔ ولا اقول لکم انی ملک، ایک کون فرما رہے نے؟ جہانہ دی رحمت فرما رہے نے، اور کدے کہن تے فرما رہے نے، میں صدقے جاواں بولن والا نبی سلطان ہے اور آرڈر دین والا سونا رب رحمان ہے، اور جو بیان ہو رہا ہے اے سونے رب دا سونا قرآن ہے، سبحان اللہ۔ سونے اعلان فرما دے ہو ولا اقول لکم انی ملک، اور میں فرشتہ بھی نہیں، ان اتبع الا ما یوحى الی، میری طرف جو وحی کیتی جاندی ہے صدقے جاواں میں اللہ دے حکم دے نال، رب دے آرڈر دے نال اگے پہنچا دینا۔ قل هل يستوي الاعمى والبصير، اور سونے ہو اعلان فرما دے ہو ویکھن والے اور نہ ویکھن والے برابر ہو سکدے؟ برابر نہیں ہو سکدے۔ ان انا الا نذیر، میں تے صرف ڈر سنان والا ہاں۔ سونے اعلان فرما دیو میں تے لوگاں نو ڈر سنان والا ہاں۔
وبشیر اور میں خوشخبری سنان والا ہاں لقوم یؤمنون اس قوم نو کہ جڑی ایمان والی ہے. سبحان اللہ. اس آیت مبارک دے اندر خالق کائنات دی ذات نے اس بات کا تذکرہ فرمایا ہے کہ غیب جانن والا کوئی نہیں، صرف غیب جانن والا میرا سونا اللہ ہے. اللہ دی ذات ہی غیب دا علم رکھن والے نے اور مالک کائنات دی ذات دے کول ہی یہ غیب دیاں چابیاں نے، غیب دے خزانے نے جیڑیاں کہ نہ اللہ نے کسے نبی نو عطا فرمائیاں نے، نہ کسے صحابی نو عطا فرمائیاں نے، نہ کسے تابی نو عطا فرمائیاں نے، نہ کسے تبا تابی نو عطا فرمائیاں نے، نہ کسے ولی نو عطا فرمائیاں نے، نہ کسے سردار نو، نہ کسے ڈیرے دار نو، نہ کسے بہت بڑے امام نو، نہ کسے بہت بڑے حکمران نو. اللہ دی ذات نے ایک کسے نو بھی نہیں عطا فرمائے. اے خزانے صرف میرے اللہ دے کول نے. غیب جانن والا میرا سونا اللہ ہے، غیب دا علم رکھن والا میرا سونا اللہ ہے. اسے واسطے خالق کائنات دی ذات نے اس بات دا تذکرہ فرمایا. اللہ سبحانہ و تعالی فرما دینے قُلْ لَا أَقُولُ لَكُمْ عِنْدِي خَزَائِنُ اللَّهِ وَلَا أَعْلَمُ الْغَيْبَ وَلَا أَقُولُ لَكُمْ إِنِّي مَلَكٌ إِنْ أَتَّبِعُ إِلَّا مَا يُوحَى إِلَيَّ قُلْ هَلْ يَسْتَوِي الْأَعْمَى وَالْبَصِيرُ إِنْ أَنَا إِلَّا نَذِيرٌ وَبَشِيرٌ لِقَوْمٍ يُؤْمِنُونَ. مالک کائنات دی ذات نے ایک اور مقام تے اس بات دا تذکرہ فرمایا. اللہ سبحانہ و تعالی فرما دینے قُلْ لَا أَمْلِكُ لِنَفْسِي نَفْعًا وَلَا ضَرًّا إِلَّا مَا شَاءَ اللَّهُ. رب دا قرآن جے رب دا قرآن قُلْ لَا أَمْلِكُ لِنَفْسِي نَفْعًا وَلَا ضَرًّا إِلَّا مَا شَاءَ اللَّهُ وَلَوْ كُنْتُ أَعْلَمُ الْغَيْبَ لَاسْتَكْثَرْتُ مِنَ الْخَيْرِ وَمَا مَسَّنِيَ السُّوءُ إِنْ أَنَا إِلَّا نَذِيرٌ وَبَشِيرٌ لِقَوْمٍ یؤمنون. اللہ سبحانہ و تعالی فرما دینے سونے ہو اس بات دا اعلان فرما دے ہو اے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی زبان نبوت دے وچوں اس بات دا اعلان فرما دے ہو کہ میں اپنی ذات واسطے نہ نفع دا اختیار رکھنا نہ نقصان دا اختیار رکھنا ہوں. اے سونے نبی جی اس بات دا اعلان فرما دے ہو میں اپنی ذات واسطے نہ نفع دا اختیار رکھنا ہاں نہ نقصان دا اختیار رکھنا ہاں الا ما شاء اللہ مگر جو میرا اللہ چاہے مگر جو میرا اللہ چاہے میں صدقے تے قربان جاواں ولو کنت عالم الغیب. سونے ہو اعلان فرما دیو اگر میں غیب جانن والا ہوندا لستکثرت من الخیر تے میں ساریاں پلائیاں جمع کر لیندا میں ساریاں خیراں جمع کر لیندا میں نفع سارے دا سارا جمع کر لیندا میں فائدہ اٹھا لیندا ساریاں پلائیاں تے خیراں کٹھیاں کر لیندا وما مسنی السوء تے پھر مینوں کوئی بھی تکلیف نہ پہنچ دی
اگر میں غیب دا علم رکھن والا ہوندا تے ساریاں بھلائیاں کٹھیاں کر لیندا، پھر مینوں کوئی بھی تکلیف نہ پہنچدی، کوئی بھی دکھ میرے قریب نہ ہوندا۔ ان انا الا نذیر، میں تے صدقے جاواں ڈر سنان والا ہاں اور خوشخبری دین والا ہاں اس قوم نو جو ایمان لے آن والی ہے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی دے کولوں اللہ دی ذات نے اس بات دا اعلان کروایا، سونیو اعلان فرما دیو صدقے جاواں غیب دے خزانے کسے کول نہیں، غیب دے خزانے اللہ دے کول نے۔ اور خالق کائنات دی ذات میں صدقے تے قربان جاواں، حضرت آدم علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی نو مالک کائنات نے فرمایا وَيَا آدَمُ وَقُلْنَا يَا آدَمُ اسْكُنْ أَنْتَ وَزَوْجُكَ الْجَنَّةَ وَكُلَا مِنْهَا رَغَدًا حَيْثُ شِئْتُمَا وَلَا تَقْرَبَا هَٰذِهِ الشَّجَرَةَ فَتَكُونَا مِنَ الظَّالِمِينَ۔ اے میرے پیارے آدم علیہ الصلوۃ والسلام، وَقُلْنَا يَا آدَمُ اسْكُنْ أَنْتَ وَزَوْجُكَ الْجَنَّةَ، اے میرے پیارے آدم علیہ الصلوۃ والسلام اور تہاڈی بیوی اس جنت دے اندر سکون دے نال رہو، اس جنت دے اندر اطمینان دے نال رہو، جتھوں دل کر دے میریاں نعمتاں کھاؤ، جتھوں دل کر دے میریاں نعمتاں چکھو۔ میں صدقے جاواں اور اللہ سبحانہ و تعالی دی ذات نے اگے کی فرمایا وَقُلَا مِنْهَا رَغَدًا حَيْثُ شِئْتُمَا وَلَا تَقْرَبَا هَٰذِهِ الشَّجَرَةَ، مگر اس درخت دے قریب نہ جایا جے۔ ساری دی ساری جنت دا چکر لگاؤ، جتھوں مرضی کھاؤ، وافر مقدار دے اندر کھاؤ، جتنا دل کردا جے کھاؤ، مگر میرے پیارے آدم علیہ الصلوۃ والسلام اس درخت دے قریب نہیں جانا، اس شجر دے قریب نہیں جانا، ورنہ تسی ظالماں وچوں ہو جاؤ گے، وگرنہ تسی ظالماں وچوں ہو جاؤ گے۔ حضرت آدم علیہ الصلوۃ والسلام نو اگر غیب دا علم ہوندا تے کدی بھی درخت دے نیڑے جاندے، کدی درخت دے قریب نہ جاندے۔ اگر اس چیز دا علم ہوندا کہ درخت دے قریب جان دے نال میرا رب ناراض ہو جائے گا، اللہ سبحانہ و تعالی غصے دے اندر آ جان گے، میں جنت دے وچوں نکل جاواں گا، جنت دا لباس اتر جائے گا، اے ذلالت ویکھنی پئے گی، اے نقصان ویکھنا پئے گا۔ اللہ سبحانہ و تعالی دی ذات غصے دے اندر آ جان گے۔ اگر حضرت آدم علیہ الصلوۃ والسلام نو غیب دا علم ہوندا کدی بھی اس درخت دے قریب نہ جاندے۔ پتہ کی چلیا نبی نو بھی غیب دا علم کوئی نہیں، غیب دا علم جانن والا میرا سونا اللہ ہے بھی کلا، اور ساڈی اسے تے تسلا الحمدللہ۔ حضرت آدم علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی نے اس درخت دا پھل کھا لیا، پھر ہویا کی اللہ سبحانہ و تعالی دی ذات نے زمین تے اتار دیتا۔ حضرت آدم علیہ الصلوۃ والسلام تے ازمائش دیاں کڑیاں آ گئیاں، اوکھا ٹائم آ گیا، پھر خالق کائنات دی ذات دے اگے حضرت آدم علیہ الصلوۃ والسلام نے رو رو کے دعاواں کیتیاں، رو رو کے التجاواں کیتیاں، رو رو کے صداواں کیتیاں، رو رو کے نداواں کیتیاں۔ پھر خالق کائنات نے فرمایا اے میرے پیارے آدم میں تانوں چند کلمے سکھا دینا، میں تانوں چند کلمے سکھا دینا، انہاں کلمیاں دے نال مینوں پکارو، انہاں کلمیاں دے نال میرے اگے صدا کرو، انہاں کلمیاں دے نال میرے اگے التجا کرو، انہاں کلمیاں دے نال میرے اگے دعا کرو۔ او کلمے کہڑے سن؟ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اللہ سبحانہ و تعالی دی ذات نے پھر آدم علیہ الصلوۃ والسلام دی توبہ نو قبول فرمایا اور نانی فرما دیتا اے میرے پیارے آدم میں قیامت دیاں دیواراں تک ایک قانون بنا دیتا ہے، میں قیامت دیاں دیواراں تک ایک دستور بنا دیتا ہے، میں قیامت دیاں دیواراں تک ایک منشور بنا دیتا ہے، میں تانوں ہی معاف نہیں کیتا، تواڈی اولاد بھی اینا کلمیاں نال معافی منگے گی، میں قیامت دیاں دیواراں تک معاف کردا جاواں گا۔
میں معاف فرماندا جاواں گا۔ عزیزوں پتہ یہ چلیا کہ غیب دا علم نبی دے کول بھی نہیں، غیب دا علم نبی دے کول بھی نہیں۔ اور میں صدقے تے قربان جاواں، حضرت یوسف علیہ السلام دا قصہ یاد آیا، جس قصے دے بارے مالک کائنات دی ذات نے فرمایا نحنو نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن وَإِن قُلْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الغافلین۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ گونج پیدا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، نبی علیہ السلام فرما دینے جتنے بھی انبیاء کرام علیہ السلام دے قصے نے سب نالو سونا قصہ، سب نالو پیارا قصہ، سب نالو انوکھا قصہ، سب نالو نرالا قصہ، سب تو بے مثال بھا کمال تیلا جواب قصہ حضرت یوسف علیہ السلام دا قصہ ہے۔ بڑا سونا قصہ ہے، بڑے سبق مل دینے اس واقعہ دے اندروں، بڑے سبق مل دینے اس قصے دے اندروں۔ میں صدقے تے قربان جاواں اس قصے دے متعلق خالق کائنات فرما دینے سونےو نحنو نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن۔ ایک قصہ جڑا ہے اساں تہاڈی طرف وحی کیتا ہے سونےو، اسی وحی دے ذریعے تہاڈے سینہ پاک تے نازل کیتا ہے وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الغافلین۔ تے اس تو پہلا تانوں علم ہی کوئی نہیں سی سونےو، تانوں پتہ نہیں سی، تانوں دسن والا میں اللہ ہاں، تانوں دسن والا میں اللہ ہاں سونےو، تواڈے تک بات پہنچان والا، تانوں سمجھان والا، تواڈے سینہ پاک تے نازل کرن والا میں اللہ ہاں۔ اور میں صدقے تے قربان جاواں جدو حضرت یوسف علیہ السلام دے بھائیاں نے حضرت یعقوب علیہ السلام دی ذات گرامی اگے درخواست کی تھی، اے ابا جان ساڈا بھی دل کردا ہے اسی یوسف علیہ السلام نو لے کے جائیے، اپنے چھوٹے ویر نو سیر کران واسطے لے کے جائیے، ساڈا بھی دل کردا ہے اسی اپنے ویر دے نال محبتاں کریے، ساڈا بھی دل کردا ہے اسی اپنے ویر دے نال پیار کریے، اس دے لاڑ لڑائیے، اینو سیراں کرا کے لے آئیے، اینو ٹرا پھرا کے لے آئیے۔ تے جے حضرت یعقوب علیہ السلام نو علم ہوندا غیب دا کہ میرے پتراں جا کے تے میرے یوسف دے نال اے کام کرنا ہے تے کدی نال کل دے، کدی نہ کل دے۔ میں صدقے تے قربان جاواں پتہ کی چلیا غیب دے خزانے میرے اللہ دے کول نے، کسی نبی نو بھی اللہ نے غیب نہیں عطا فرمایا، غیب دا علم صرف میرے اللہ دے کول ہے۔ حضرت یوسف علیہ السلام دی ذات گرامی نو جدو بھرا لے گئے، بھراواں نے بڑا ماریا، بھائیاں نے بڑا دکھ پہنچایا، حضرت یوسف علیہ السلام نو مار مار کے لہو لوہان کر دیتا، منہ دے وچوں خون جاری ہو گیا ہے۔ سکے ویر نے اور میرے عزیزوں صدقے جاواں نبی دی اولادے ویکھ لو حسد کس قدر تباہ کر دیندا ہے، حسد جیڑا کس قدر برباد کر دیندا ہے۔ سکے بھائی نے اور شیطان نے کیسا انہاں دے دلاں دے اندر فتور پایا کہ سکے ویر یوسف علیہ السلام نو مارنا شروع کر دیتا اور کھوہ دے اندر سٹ دیتا۔ پھر ویچن دے پروگرام بن گئے، اللہ اکبر کبیرہ۔ اور صدقے جاواں نالی کنویں، جس کنویں دے اندر حضرت یوسف علیہ السلام نو سٹیا ہے تے حضرت یعقوب علیہ السلام لب دے لباندے اس کنویں دے قریب آئے نے تے اے نہیں پتا کہ میرا پتر یوسف کنویں دے اندر ہے، اے بھی علم نہیں ہویا کہ میرا پتر یوسف کنویں دے اندر ہے۔ اگر غیب دا علم ہوندا فوراً کنویں دے وچوں کڈ لیندے، اگر غیب دا علم ہوندا فوراً کھوہ دے وچوں نکال لیندے، پر میں صدقے تے قربان جاواں اے تقسیماں اللہ دیاں نے، اے اللہ دی ذات نے کس نو بھی علم عطا نہیں کیتا۔ پھر میں صدقے جاواں جدو حضرت یوسف علیہ السلام نے مشکلاں ویکھیاں، بڑے بڑے امتحان آئے، بڑیاں بڑیاں پریشانیاں آئیاں، بڑیاں بڑیاں آزمائشاں آئیاں، پھر خالق کائنات دی ذات نے شان عطا فرما دیتا، اللہ دی ذات نے مقام عطا فرما دیتا، خالق کائنات دی ذات نے مصر دا بادشاہ بنا دیتا۔
صدقے تے قربان جاواں شاعر بولیا بڑی پیاری بات کردا ہے تختاں تے بہ کے جیڑے موج لٹ دے چائے تے اٹھا کے او نہ جیل سٹ دے اے میرے رب دیاں تقسیماں نے اے فیصلے میرے اللہ دے تختاں تے بہ کے جیڑے موج لٹ دے چائے تے اٹھا کے او نہ جیل سٹ دے اوے قیدی بنے اج جیڑے کل دے وزیر اللہ ہی علا کل شیء قدیر آکھے فرعون موسیٰ تائیں مارنا آکھے فرعون حضرات توجہ فرمانا میرے وال توجہ کرو آکھے فرعون موسیٰ تائیں مارنا رب سچا آکھے تیرے کار پالنا آکھے فرعون موسیٰ تائیں مارنا رب سچا آکھے تیرے کار پالنا او اے دے ہتھوں موت تیری آنی ہے اخیر اللہ ہی علا کل شیء قدیر یوسف نو پائیاں پہلا کھوچ سٹیا کار کے غلام پھر ویچ سٹیا او یوسف نو پائیاں پہلا کھوچ سٹیا کار کے غلام پھر ویچ سٹیا او دانے لین آئے او بن کے فقیر اللہ ہی علا کل شیء قدیر میں صدقے تے قربان جاواں اللہ دی ذات نے مصر دا بادشاہ بنا دیتا حضرت یوسف علیہ السلام نو اور جنہ پائیاں سٹیا نا پھر وہی دانے لین واسطے آ گئے اور نال کی کہیں نے صدقہ بھی کر دے ہو صدقہ کرنے والے ہیں تے رب بڑا راضی ہوندا ہے میں صدقے جاواں اللہ سبحانہ و تعالی دے فیصلیاں تو صدقے جاواں مالک کائنات دی ذات نے جدوں اے شان عطا فرمایا جدوں اے مقام عطا فرمایا تے بھائی دے نال بھائیاں نو بڑی محبت ہوندی ہے ویراں دے نال ویراں نو بڑی محبت ہوندی ہے حضرت یوسف علیہ السلام نے حضرت بنیامین نو اپنے بھائی نو اپنے کول رکھ لیا میں صدقے جاواں تے جدوں حضرت یعقوب علیہ السلام نو پتہ چلیا حضرت یعقوب علیہ السلام نے خط لکھیا حضرت یوسف علیہ السلام نو خط لکھیا تے اے نہیں پتا جس بادشاہ نو خط پیا لکھنا وا یہی میرا پیارا یوسف ہے جدی جدائی دے اندر رو رو کے اکھاں دی بنائی چلی گئی جس دی جدائی دے اندر رو رو کے اکھاں دی بنائی چلی گئی ہے تے حضرت یعقوب علیہ السلام دی بات دا ترجمہ شاعر کردا ہے بڑے پیارے انداز دے نال فرماندے نے میں فرزند اسحاق نبی دا تے جس دی شان اچری ابراہیم خلیل ربانا تے او جد مبارک میری تا پڑھ بسم اللہ اس تو پیچھے میں لکھا سلام تو سانو اے بادشاہ ملک مصر دے تیرا یاد نہیں نام اسانو اے بادشاہ ملک مصر دے تیرا یاد نہیں نام اسانو تے پہلے میرا یوسف میرا دل بر جانی تے اکھیاں دی روشنائی اوے کھیڈن گیا نہیں واپس آیا تے سانو خبر نہ کائی تے سنیا جنگلاں وچ اوے بگیاڑا کھاتا ساڈے دل دا جانی تے کرتا اس دا خون دا پریا ایک ساڈے کول نشانی تے جو کچھ اس دے بورے وچوں بنیامین دے جو کچھ اس دے بورے وچوں تے نکلے مال تو سادا
اے کم بینیاں مین نے کیتا اے ہے یقین اساں حضرت یعقوب علیہ السلام نو پتا ہوندا کہ جنوں خط پیا لکھنا وا یہی میرا پیارا یوسف ہے تے حضرت یعقوب علیہ السلام چلے جاندے مگر میرے عزیزوں غیب دا علم اللہ نے کسے نو عطا نہیں کیتا غیب دے خزانے اے میرے اللہ دے کول نے اور میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے کول مشرکین مکہ آ جاندے نے منافق آ جاندے نے تے آ کے کی کہندے نے سونےو سانو حافظ قرآن دے دیو سانو قاری القرآن دے دیو سونےو جڑے سانو قرآن پڑھان سانو بڑی ضرورت ہے اسی قرآن پڑھنا چاہنے ہیں تواڈے سینہ پاک تے نازل ہون والا قرآن اس کی تعلیم حاصل کرنا چاہنے ہیں آ کے نا پاک پیغمبر علیہ السلام نو کہندے نے عرض کردے نے سونےو سانو نا 70 حافظ قرآن دے دیو 70 قاری القرآن دے دیو تے میرے سونے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ ذرا گونج پہ جائے صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی نو اگر غیب دا علم ہوندا تے میرے سونے نبی اپنی اتنی کمائی نو کدی اتنی قیمتی کمائی نو کدی انہاں دے نال ٹور دے کدے بھی نہ کتنیاں مشکلوں دے نال کتنیاں ازمائشاں دے نال کتنے وقتاں دے نال میرے سونے نبی جی دی وہ محنت سی میں صدقے جاواں کیڑے صحابہ میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی نے کتنیاں محنتاں دے نال ایک کمائی کٹھی کیتی اے حافظ قرآن اے رب دے پیارے اپنے یار بڑیاں محنتاں دے نال بڑیاں مشقتاں دے نال کٹھے کیتے صدقے جاواں کیڑے صحابہ ٹڈوں بھکھے تے پیروں ننگے تے بدن دوالے نیراں نال نبی دے دوڑے جامر کارن جنگ شریراں ٹڈوں بھکھے تے پیروں ننگے تے بدن دوالے نیراں نال نبی دے دوڑے جامر کارن جنگ شریراں بھکھ لگے تے پتر درختاں اللہ اکبر کبیرہ جسم تے پاٹے ہوئے کپڑے پائے نے پیراں دے اندر جتیاں کوئی نہیں بھکھ لگے تے پتر درختاں نال شتاب بھی کھاندے پر جس دم سونے دا چہرہ ویندے فاقے یاد نہ آندے او صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین میں صدقے جاواں کیڑے صحابہ سارا دن جنگلاں دے اندر کام کرن والے سارا دن جنگلاں دے اندر بالن بنان والے درختاں نو کٹ کے بالن بنان والے اور رات نو میرے مصطفیٰ علیہ السلام دے فرامین یاد کرن والے آپ دے کولوں رب دا قرآن پڑھن والے آپ دے سونے فرامین حدیثاں یاد کرن والے میں صدقے جاواں اگر میرے سونے مصطفیٰ نو غیب دا علم ہوندا آپ کدی بھی انہاں دے نال انہاں صحابہ نو نہ بھیج دے میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی نے 70 صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو بھیج دیتا ہے حافظ قرآن نے قاری القرآن نے انہاں ظالماں نے 70 صحابہ میرے نبی دے یاراں نو شہید کر دیتا ہے میرے سونے نبی دے ایڈی سونی کمائی نو انہاں ضائع کر دیتا ہے انہاں شہید کر دیتا ہے اللہ اکبر کبیرہ میں رب دیاں تقسیمہ تو صدقے جا میرے سونے نبی نو خبراں ملیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام نو صحابہ کرام دیاں خبراں ملیاں نے انہاں میرے یاراں نو انہاں میرے وفاداراں نو شہید کر دیتا ہے میرے سونے نبی ایک مہینہ مسجد نبی دے اندر انہاں ظالمہ واسطے بد دعا کر دے رہے ہیں اللہ انہاں نو تباہ فرما دے میرے سونے اللہ انہاں نو برباد فرما دے جنہ میرے صحابہ نو شہید کر دیتا ہے جنہ میری کمائی نو میرے سارے دے سارے صحابہ نو شہید کر دیتا ہے میں صدقے جاواں میرے عزیزو پتہ ہے چلدا ہے غیب دے خزانے کسے دے کول وی نہیں نہ نبی نو اللہ نے عطا فرمائے نے غیب جانن والا میرا سونا اللہ ہے
غیب جانن والا میرا سونا اللہ ہے. کس نے بڑی پیاری بات کی تھی, بڑی پیاری. مشکل اگر پڑی ہو, حاجت اگر کوئی ہو, اللہ کو یاد کر, اللہ کو یاد کر. ذرا پیار نال بولو سبحان اللہ. مشکل اگر پڑی ہو, حاجت اگر کوئی ہو, اللہ کو یاد کر, اللہ کو یاد کر. مشکل کشا وہی ہے, حاجت روا وہی ہے. کھلا ہے اس کا در, کھلا ہے اس کا در. جو قریب شارغ سے معبود بھی وہی ہے, سجدہ کرو اسی کو, مسجود بھی وہی ہے. سب کی وہی ہے سنتا, سب کو وہی ہے دیتا. چاہتا ہے جس قدر, چاہتا ہے جس قدر. یعقوب کو اس نے 40 سال رلایا, یوسف کو مگر اس نے شاہ مصر بنایا. یعقوب کو اس نے 40 سال رلایا, یوسف کو مگر اس نے شاہ مصر بنایا. یہ غیب کے خزانے, یہ غیب کے خزانے اللہ ہی آپ جانے. یہ غیب کے خزانے اللہ ہی آپ جانے. دونوں تھے بے خبر, دونوں تھے بے خبر. ماں باپ بیوی بیٹا, بیٹی نہ اقربا ہے. کھائے پیے نہ سوئے وہی تو بس الہ ہے. ماں باپ بیوی بیٹا, بیٹی نہ اقربا ہے. کھائے پیے نہ سوئے وہی تو بس الہ ہے. سارا جہاں سوالی, ادنا ہو یا کہ عالی. سارا جہاں سوالی, ادنا ہو یا کہ عالی. سب کا ہے چار اگر, سب کا ہے چار اگر. مالک کائنات نے فرمایا قُل لَا أَقُولُ لَكُمْ عِنْدِي خَزَائِنُ اللَّهِ وَلَا أَعْلَمُ الْغَيْبَ وَلَا أَقُولُ لَكُمْ إِنِّي ملک ان اتبع الا ما یوحى الی قل هل یستوی الاعمی والبصیر افلا تتفکرون. جو سنیا سنایا اللہ ساڑھے سارے تے راضی ہوئے, تھوڑے سارے دا ہونا اللہ نجات دا ذریعہ بنائے, ساڑھا سنانا اللہ نجات دا ذریعہ بنائے. اپنی رحمت دے نال ساڑھی دنیا میں اللہ بہتر فرمائے, ساڑھی آخرت بھی بہتر فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.